جاگے چلے کردے میں پے اللہ دی عبادت پہ کردے میں ساری ساری رات اللہ دی عبادت دے اندر اللہ والا گزارنا پیا آقا دے غلام ایک سال گزر گیا رات وچ میں نال فرمائی دوسرا سال گزر گیا تیسرا سال گزر گیا انہیں گزر دیا گزر دیا بارہ سال دا عرصہ گزر گیا بایزید بستامی ایک دن کار نے کھلوں لگن لگا دل نے اندر ارادہ ہویا اور نالو کھل گیا میں ایک واری اپنی امنا بھی دیدار کر کے جا اچھا بولو ذرا سبحان اللہ آقا کریم دے غلام اماں دا دیدار کر کے جاواں اپنی اماں دی زیارت کر کے جاواں میں مصطفیٰ کریم دے غلام اے بایزید بستامی چلدیاں چلدیاں اپنے گھر دے دروازے تے پہنچی ہے اللہ اکبر کبیرہ لجپال آقا نال پیار کرن والے آ دروازہ کھٹکایا ہے جدوں دروازہ کھٹکایا میں خدا دی قسم اٹھا کے آنا جدوں بیٹا دور بھی ہوئے ماں نو بیٹے دے آنڈیاں خوشبوئیں پہلے آ جاندیاں تا ہن پچھو رانے محمد اقبال کر جدوں ایتھے آندے سن ماں پچھ سی پتر آتا شاہ کی حال ہے تیرا کس حال دے اندر اے لوکو بیٹیاں تو پوچھا تیری ماں اس دنیا تو چلی گئی ہے حضرت موسیٰ علیہ السلام اے رب فرما دے اے موسیٰ ہن سبل کے آئی آتے چکا لی ماں تیری اس دنیا تو چلی گئی ہے اللہ اکبر کبیرہ آقا لوگوں تو ماں پہ پر جائے پھر سارے دن والا کوئی نہیں ہوگا تو ماں پہ پر جائے رات کریم دے غلام وہ آسرا کوئی نہیں دے گا وہ جتنا تھک کے آوے ماں سو بھی نہیں بھائے رات بارہ جائے بھائے جائے اللہ اکبر کبیرہ ماں اوڈی دن در ہو دیئے میرا دل اندر میں ماں دی عظمت بھی پرنا میں عظمتہ اپنی اس زبان کو کبھی تکلیف نہیں ہوئے کہ جڑی ماں دی عظمت بیان کرے عظمت کی سنا میں اے اعلان کرنا ناراض نہ ہویا جڑے ماں دے وفادار نو پڑے عظمت جنہوں ماں دے دعا وانے تارے حضرات کھڑا کر کے دکھاؤ آقا دے غلام ماں دے دعا وانے جنہوں تارے ہاتھ کھڑا کر کے دھلے نہیں رکھنے آنکھو تار دے دیا Ah
کر سلام دے غلاموں ذرا توجہ دے نال شمال فرماؤ لجپال مصطفیٰ نال پیار کرن والے لجپال آقا کریم دے غلام بایزید بستامی دریا دے پہ آئے اللہ اکبر کبیرہ مانو خوشبو آ گئی میرا پیٹ یار آئے اللہ اکبر کبیرہ جدو دروازے تے دستک دتی ہے اللہ اکبر توجہ میرے نال مان اج دروازہ کھلیا ہے آقا دے غلام بایزید بستامی اپنی ماں کا دیدار کیتا بڑی دیر گلا ہوندیا رہی بایزید بستامی بھی تھکا شیش ہو گیا اماں بھی تاجت گزار شیش ہو گئی ہے جدو ستی ہے رات کا ویلا ہوا ماں نے آکیا پانی مینو پانی چاہیے پانی پینا ہے اللہ اکبر کبیرہ جدو پانی منگی ہے اللہ اکبر کبیرہ بایزید بستامی ویکھیا اس برتن دے اندر پانی نہیں اس گلاس دے بوتل دے اندر پانی نہیں ہے آپ نے ویکھیا گھر دے اندر پانی موجود نہیں آپ نے چھتی چھتی مچھلی دا اینو چکیا دریا تے پانی بھرن واسطے تر گئے آقا دے غلامو جدوں واپس آ